میرے نبی میرے پیارے نبی، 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 نبی میرے پیارے نبی۔ دلدار جیا کوئی نہیں، منٹھار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، دلدار جیا کوئی نہیں، منٹھار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں۔ معراج دی شب رب نے دیدار کرایا سی، سب حور ملائک نو رب نے فرمایا سی، سب حور ملائک نو رب نے فرمایا سی، عرشات کوئی سونا میرے یار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، مصطفیٰ جیا کوئی نہیں، مصطفیٰ جیا کوئی نہیں، مصطفیٰ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں۔ چلتا وچ ہون گے کرام بڑے آلہ، او جام بڑے آلہ، انعام بڑے آلہ، او جام بڑے آلہ، انعام بڑے آلہ، میرے سونے آقا دے دیدار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، دلدار جیا کوئی نہیں، منٹھار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں۔ ہر روز میرے لب تے آقا دا ترانہ آئے، زہرا دا جبا پائے، حسنین دا نالا آئے، زہرا دا جبا پائے، حسنین دا نالا آئے، کل نبیاں دے اس سونے سردار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، سرکار جیا کوئی نہیں، سرکار جیا کوئی نہیں، سرکار جیا کوئی نہیں، سرکار جیا کوئی نہیں۔ اصحاب محمد دے سب شانہ والے ہیں، رضی اللہ عنہم دے پہچانا والے ہیں، رضی اللہ عنہم دی پہچانا والے ہیں، صدیق عمر عثمان کرار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، دلدار جیا کوئی نہیں، منٹھار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں۔ شہزاد ادا رتبہ اللہ نے ودھایا ہے، اولو ختم نبوت دا خود تاج پوایا ہے، انہوں ختم نبوت دا خود تاج پوایا ہے، نبیاں دی امامت دے حقدار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، مصطفیٰ جیا کوئی نہیں، مصطفیٰ جیا کوئی نہیں، مصطفیٰ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں۔